اسلام مٹنے واسطے نہیں آیا، قائم رہنے واسطے آیا۔ یاد رکھنا، اگرچہ پوری دنیا نے ویچ کدائیں بھی اسلام دی سلطنت نہیں، حکومت اسلام دی نہیں، لیکن اسلام وات بھی زندہ۔ آئے بیٹھے ہو میلاد اسلام دی محبت دی وجہ تو کر کے آئے بیٹھے ہو، اتے جڑا اقتدار ہے او کافر دے تلے بیٹھا، لیکن الحمدللہ اقتدار جڑے الو تلے باوے بیٹھا راوے۔ نبی پاک علیہ السلام دی امت آج بھی اپنے اندر اسلام رکھنی ہے، اسلام اقتدار جی کن راوے تے اے اقتدار نے بھکھے اے جی کن راوین جدے رامین جدے متھا ٹیکن، لیکن لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھنے والے اللہ دے دربار وچ اپنا متھا رکھنے